الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر
ستجدني إن شاء الله من الصابرين. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. پنکھا چلا دو یار، بڑی گرمی لگ رہی. درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط ہے. حضرات محترم، نبی رحمت، رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دنیا تے آ جان تو بعد اس دنیا دے اندر موجود ہر شخص تے یہ بات لازم ہے کہ او نبی پاک علیہ السلام دی اتباع کرے، آپ دی پیروی کرے، آپ دی گل منے. حتیٰ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ میرے آ جان تو بعد اگر کسی یہودی دے کان اندر بھی آواز پہ جائے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی بن کے آ گئے نے، تو او دے اتے بھی لازم ہے کہ او میری نبوت دا اقرار کرے. ہر عیسائی اتے بھی لازم ہے کہ او میری نبوت دا اقرار کرے. تو سمجھ آیا کہ اللہ دی زمین تے موجود ہر شخص نو حکم ہے کہ او نبی پاک دی اتباع کرے. ہر کسی نو اے آرڈر ہے کہ نبی پاک دی اتباع کرے، تے نبی پاک نو کی آرڈر ہے؟ نبی پاک کے دی اتباع کرو. اسی ساریاں نبی پاک دی گل مننی ہے، تے نبی پاک نے کہ دی گل مننی. اسی ساریاں نبی پاک دی بات نو بجا لانا ہے، تے نبی پاک نے کہ دی بات نو بجا لانا ہے. ایک ایسی شخصیت بھی موجود ہے کہ جیدی اتباع دا حکم اللہ نبی پاک نو دے رہے ہیں. فرمایا ثم اوحینا الیک، اسی تواڈے ول اس بات دی وحی کیتی ہے کہ ان اتبع ملت ابراہیم حنیفا، محبوب سارا جہان تواڈی پیروی کرے گا اور تسی جناب ابراہیم دی پیروی کرو گے. حضرت ابراہیم علیہ السلام ایک ایسی شخصیت نے کہ اللہ دی زمین تے جتنے بھی نبی آئے نے، جیڑی بھی شریعت لے کے آئے نے، نبیاں دا وقار اج بھی برقرار ہے، نبیاں دی عزت اج بھی برقرار ہے، مگر انہاں دی نبوت و شریعت مک چکی. لیکن حضرت ابراہیم علیہ السلام وہ شخصیت نے کہ جنہ دی نبوت اور شریعت آج بھی چل رہی ہے اور قیامت تک چلتی رہے گی. جڑا دین ساڈے کول ہے یہ دین ابراہیمی ہے.
تو حضرت ابراہیم علیہ السلام دی ساری زندگی ساڈے واسطے نمونہ ہے۔ نبی پاک نو بھی حکم دیتا ہے کہ تسی حضرت ابراہیم دی اتباع کرو، تے ایک جگہ تے سانو بھی حکم دیتا ہے قل صدق اللہ فاتبعوا ملت ابراہیم حنیفا۔ سانو بھی آکھیا کہ اے امت محمدیہ تانوں ہی چاہیے کہ تسی حضرت ابراہیم دی پیروی کرو۔ تو جس طرح پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر ذکر کیتا سی کہ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دا ایک پہلو ہے کہ اللہ نے آپ نو ایک بڑا اچھا مبلغ بنا کے بھیجا ہے۔ اسی طرح آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر یہ ذکر کیتا جائے گا کہ حضرت ابراہیم علیہ السلام ایک مثالی باپ سن۔ سیرت ابراہیم بحیثیت والد، ہر وہ شخص جڑا مثالی باپ بننا چاہتا ہے وہ دے واسطے رہنمائی حضرت ابراہیم علیہ السلام کی زندگی ہے۔ اللہ رب العزت نے اپنی پاک کتاب قرآن پاک اندر جناب ابراہیم علیہ السلام دی زندگی دے وہ پہلو واضح کیتے نے کہ جنہ تو سانو رہنمائی مل دیئے کہ اسی اپنی اولاد دی تربیت کیویں کرنی، کیونکہ آج دا سب تو بڑا مسئلہ یہ ہے اولاد دی تربیت، اولاد نو کس طریقے نال قرآن و سنت دے مطابق چلایا جائے۔ تو ایسے شخص واسطے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی نمونہ ہے۔ اسی چونکہ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت چھوڑ دیتی ہے، پیدا ہوندے ہی ماں کہندی ہے میرا پتر پٹواری بنے گا، میں تے اپنے پتر نو MNA بنانا ہے، میرا پتر جڑا MP بنے گا، میرا پتر MNA بنے گا، میرا پتر جج بنے گا، میرا پتر پائلٹ بنے گا۔ وہ پائلٹ تو نہیں بنتا تو بڑا ہو کے جہاز بن جاتا ہے، لا کے پکی سگٹ پھر اڑتا ہے گلیاں دے وچ، ایتھوں سوٹا پڑتا ہے پھوں اوتھے وجدا ہے، اتوں پھر سوٹا پڑتا پھوں اوتھے وجدا۔ جدو ماں نے جمدیاں دعا یہ کی بھی یا اللہ پائلٹ بنے، ہوں پائلٹ تو اج دے دور چ بننا مشکل ہے نا، اللہ کہتے ہیں چل پائلٹ نہیں تے ادھا پچھا پھر لے لے جہاز ہی لے لے۔ تو میرے محترم بھائیو، سیرت ابراہیم ایک ایسا نمونہ ہے۔ او یار آؤ ہی چلا دو، مینوں آج گرمی کیوں زیادہ لگتی پی، یہ کوئی مسئلہ ہے؟ کوئی نہیں چلاؤ یار چھوڑ، خیر صلاح۔ آج جب ساؤنڈ لے کے جاندے نا پنڈا ساؤنڈ لگتا ہے تو وہ ایک سپیشل جڑا پکھا ہے نا وہ ساؤنڈ والی مشین دے اتنے لاؤندے کیوں بھی اے بند ہو گیا تو بندیاں کدھر جانا ہے۔ اور مینوں 2 پکھے لایا کرو، میں بولنا ہے تو تسی سننا ہے، تو جی میں ہی چپ ہو گیا تو سننا کی، اس بات خیر صلاح ہے۔ توجہ میرے محترم بھائیو، تو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے آج انہاں پہلوان دا ذکر کیتا جائے گا کہ جڑے ایک ایسے باپ واسطے رہنمائی بن سکتے ہیں، جڑا باپ اپنی اولاد دی تربیت قرآن و سنت دے مطابق کرنا چاہتا، وہ دے اندر سب تو پہلی رہنمائی، سب تو پہلا سبق حضرت ابراہیم علیہ السلام دی زندگی چو اے ملتا ہے کہ اولاد جدو بھی منگنی ہے اللہ کو منگنی ہے، جدو بھی منگنی ہے نیک منگنی ہے، تے جدو بھی منگنی ہے خود آپ منگنی ہے۔ اے نہیں قاری صاحب دی جیبی چ پاؤ 2000 روپیہ وہ جانن تے اولاد جانے، تسی منگنی آپ۔ حضرت ابراہیم دی زندگی اور سیرت دا پہلا سبق آئیے ہن قرآن دی روشنی اندر دیکھیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ
मेरे समेत सन सारे नूं उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है। खालिक़े कायनात फरमाते ने सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दी बारगाह दे अंदर खुदावंद कुद्दूस दी बारगाह दे अंदर दुआ करते ने फरमाते ने रब्बी हबली मिनस सालिहीन। ऐ अल्लाह मैं तेरा पैगंबर इब्राहिम तेरी बारगाह के अंदर दुआ करना रब्बी हबली मिनस सालिहीन। अल्लाह मैनू औलाद अता कर दे। जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने ये दुआ जड़ी है कदों की है? वैसे तो सारी जिंदगी दुआ करते रहने, लेकिन कबूलियत जदों हुई है ना, मुहद्दिसीन फरमाते ने तकरीबन हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी उम्र उदों 85 साल के करीब है। वाल चिट्टे हो गए ने, हड्डियां कमजोर हो गई ने, कमर झुकन वाली है, जिंदगी की शाम होने वाली है। ऐसे वक्त अंदर हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे कोल दुआ करते ने। हजरत मोहतरम औलाद दी तमन्ना बंदे नूं 50 साल बाद नहीं हुंदी। औलाद दी ख्वाहिश बंदे नूं 85 साल की उम्र अंदर नहीं हुंदी, बल्कि औलाद की तमन्ना बंदा शादी तो मुत्तसिल बात करता है। अल्लाह हुण मैनू कोई नेक बेटा दे दे, मौलाना मेरी शादी हो गई है ते दुआ करो अल्लाह नेक बेटा ता कर दे। हजरत मोहतरम शादी तो बाद बंदा औलाद की तमन्ना करता है, बेटे की तमन्ना करता है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दी ये दुआ कदों दी है? जदों 85 साल की उम्र हो गई है। की साबत हुंदा है? हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम शादी तो लग के 85 साल तक अल्लाह को दुआ करते रहने, औलाद वास्ते दुआ मंगते रहने, अल्लाह ताला दे कोलों बेटे दा सवाल करते रहने। अल्लाह अकबर, मैं अज तक किसी तफसीर अंदर नहीं पढ़िया, किसी किताब अंदर मैं अज तक नहीं पढ़िया। हजरत मोहतरम सही ते की किसी ज़ईफ रवायत अंदर भी नहीं पढ़िया। ज़ईफ तो क्या, मैं ते किसी बनी इसराइली रवायत अंदर भी नहीं पढ़िया कि हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम पहले 5 साल अल्लाह को औलाद मंगी, जदों ना लभी फिर उस दौर का बड़ा मशहूर बाबा सी जेड़ा जिन्हों तवीत दे देंदा सी, औलाद हो जाती सी। हजरत इब्राहिम फिर उस बाबे को चले गए, या आपने गए सैयदा सारा नू गला दिता। हजरत मोहतरम किते नहीं लिखिया, ना कुरान अंदर, ना हदीस अंदर, ना कुरान दी तशरीह अंदर, ना हदीस दी तशरीह अंदर, ना किसे सही हदीस अंदर, ना किसे ज़ईफ हदीस अंदर, हर जगह ते लिखी है अल्लाह दे पैगंबर 1 साल 2 साल 5 साल 10 साल हत्ता के 85 साल तक सिर्फ अल्लाह को मंगते रहे ने। वाल सफेद हो गए ने, फिर भी अल्लाह को मंगिए। हड्डियां कमजोर हो गई ने, फिर भी अल्लाह को मंगिए। कमर झुक गई है, फिर भी अल्लाह को मंगिए। किसी दूसरे दरवाजे ते जाके सदा नहीं लगाई, किसी चिल्ले वाले को, किसी
दम वाले कोल, किसे तवीत वाले कोल, किसे कबर वाले कोल, किसे को नहीं गए। क्यों नहीं गए? क्योंकि हजरत इब्राहिम दा कीदा औलाद अल्लाह देंदा है, अल्लाह तो इलावा कोई दे सकदा, अल्लाह तो इलावा कोई नहीं दे सकता। ये हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा अकीदा सी। इस वास्ते सीरत इब्राहिम दा पहला दर्ज है कि औलाद केड़े कोलों मंगनी है? बोलो, अल्लाह कोलों मंगनी है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना हज़रात मोहतरम, गौर कर दे जान अंदर आओ। ये ते पहली बात समझ अंदर आई। दूसरी बात, औलाद जदों भी मंगनी है नेक मंगनी है। अल्लाह नू कल्ला इंज नहीं कहना या अल्लाह मैनू बेटा दे दे, या अल्लाह मैनू बेटी दे दे, ना ना, अल्लाह नू कहना या अल्लाह मैनू नेक बेटा दे दे, अल्लाह मैनू नेक बेटी दे दे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दुआ करदे ने, फरमाते ने रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह बेटा भी दे ते नेक दे, अल्लाह औलाद भी दे ते नेक दे। सैयदना हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे बरगुज़ीदा पैगंबर अल्लाह दी बारगाह अंदर दुआ करदे ने, फरमाते ने रब्बी हबली मिल्लतुनका ज़ुर्रियतन तय्यिबा, ज़ुर्रियतन तय्यिबा। अल्लाह मैं तेरा पैगंबर ज़करिया तेरी बारगाह के अंदर दुआ करना वा, अल्लाह ज़करिया नू औलाद दे दे, नेक दे दे, तय्यिबा, अल्लाह नेक बेटा दे दे, नेक औलाद अता कर दे। हज़रात मोहतरम पता लगा औलाद जदों भी मंगो अल्लाह कोलों मंगो, ते जदों भी मंगो नेक मंगो। दो गल्लां। ते तीसरी गल केड़ी है? जदों भी मंगो खुदा आप मंगो, आप अल्लाह कोलों सवाल करो। इहदा मतलब ये नहीं किसी बुजुर्ग कोलों दुआ नहीं करवानी चाहिए, इहदा मतलब ये नहीं किसी अल्लाह दे वली कोलों दुआ नहीं करवानी चाहिए, इहदा मतलब ये नहीं किसी अपने उस्ताद कोलों दुआ नहीं करवानी चाहिए। दुआ करवाना जायज है, लेकिन मोहतरम आप जिवें बंदा मंग सकता है इवें कोई दूसरा नहीं मंग सकता। जिवें तैनू तड़प है इवें दूसरे नू तड़प नहीं। इस वास्ते जदों भी अल्लाह दी बारगाह दे अंदर दुआ करनी है आप करनी है, खुद अल्लाह ताला नू कहना है अल्लाह मैनू नेक बेटा अता फरमा दे। अल्लाह अल्लाह हजरत इब्राहिम सलाम दुआ कर देने, फरमाया रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह मैनू औलाद दे दे, नेक दे दे। मंगी भी रब कोलों, मंगी भी नेक, मंगी भी आप। हजरत ज़करिया पैगंबर दुआ करते ने रब्बी हबली मिल्लतुनका ज़ुर्रियतन तय्यिबा, अल्लाह मैनू नेक औलाद दे दे। मंगी भी रब कोलों, मंगी भी नेक, मंगी भी आप। अल्लाह ने फिर दुआ कबूल की थी, फरमाया फनादतहुल मलाइका व हुवा काइमुन युसल्ली फिल मिहराब। ऐ मेरे ज़करिया पैगंबर, मैं रब ने तेरी दुआ कबूल कर ली है और कबूल करके हुणे हुणे तेरे वास्ते ऐलान कर दिता है। ऐ मेरे ज़करिया पैगंबर, मैं तेनू बेटा भी दिता है ते बेटे दा नाम भी मैं रब ने आप रख दिता है, ते बेटे दे सिर ते मैं रब ने नबुव्वत दा ताज भी रख दिता है। बेटा भी दिता, नेक दिता, नाम भी यहया आप रखिया, ते सिर ते नबुव्वत दा ताज भी रखिया। क्यों? क्योंकि दुआ विच तीन चीज़ां सन। मंगण वाला रब कोलों मंगदा पिया सी, मंगण वाला नेक मंगदा पिया सी, ते मंगण वाला खुद आप मंगदा पिया सी। इस वास्ते पहला मसला याद रखो, औलाद अल्लाह कोलों मंगो, जदों भी मंगो नेक मंगो,
اور جدوں بھی اولاد دا سوال کرو ادو خود آپ کرو. اے سیرت ابراہیم دا پہلا پہلو تے پہلا درس ہے کہدے واسطے جڑا مثالی باپ بننا چاہے. ہن ذرا دوسری بات تے غور کرنا. دوسرے نمبر تے دوسری بات کیا ہے؟ اللہ اکبر. اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا براؤ. سیرت ابراہیم وچوں دوسرا سبق سانو کیڑا ملدا ہے حضرات محترم؟ دوسرے نمبر تے اللہ اکبر. اللہ اپنی اولاد واسطے اپنی اولاد واسطے جگہ دا انتظام ایسا کرنا ہے, رہائش دا انتظام ایسا کرنا ہے, اپنی اولاد واسطے ایسی جگہ تے انتخاب کرنا ہے جتھے دین دیاں تمام سہولتاں موجود ہون. ایسی جگہ تے گھر بناؤ, اپنے بچیاں نو ایسی جگہ تے رکھو, اپنی اولاد نو ایسے ماحول اندر رکھو جڑا ماحول قرآن و سنت دا ماحول ہوئے. جس ماحول اندر بچے جڑے نے وہ قرآن و سنت دا ماحول حاصل کر لین, ایسی جگہ تے تمام کرنا ہے جتھے بچیاں نو دین دیاں تمام سہولیتاں مل سکن. حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی نو نال لے لیندے نے, اپنے بچے نو نال لے لیندے نے, دوواں نو لے کے تے سفر شروع کر دیتا ہے. کس مقام تے گیا نے اللہ دا قرآن بیان کردا ہے. سیدنا حضرت ابراہیم علیہ السلام ایک جنگل بیابان دے اندر جتھے بندہ تے بندہ رہ گیا, کوئی پرندہ تک بھی نظر نہیں آندا, کوئی شے نظر نہیں آندی. اس مقام تے حضرت ابراہیم نے اپنی بیوی نو بٹھا دیتا ہے, او دی گود اندر بچہ اسماعیل ڈال دیتا ہے تے ڈال کے تے تھوڑا جا پراں چلے گیا نے. اللہ اکبر. اللہ لے کے اپنا سواری لے کے ٹر پینے. بیوی نے دیکھی ہے حضرت ابراہیم پتہ نہیں کتنے جا رہے ہیں, پھر پیچھے دوڑ پیاں نے اور جا کے فرما دیاں نے اے اللہ دے خلیل پیغمبر خیر ہوے کوئی چیز لین جا رہے ہو پھر واپس آ جاؤ. فرمایا نا نا میں جا رہا ہوں, میں واپس نہیں آنا. کیوں جا رہے ہو؟ وجہ کی یہ گل کی ہے کوئی قصور ہے جی سزا دینا چاہتے ہو؟ فرمایا نا نا. پھر وجہ کیجئے اللہ ہمارا کبھی ہاضا کہ اللہ تعالیٰ نے تو انہی جی کرم دا حکم دیتا ہے. فرمایا ہاں ہاں منو اللہ تعالیٰ نے جی کرم دا حکم دیتا ہے. فرمایا پھر تسی چلے جاؤ نا ساڈا اللہ بارس ہے. حضرت ابراہیم علیہ السلام ٹر پے. صحیح البخاری اندر آمدا ہے تھوڑا جا سفر کیتا ہے ایک پہاڑی دی اوڑ اندر حضرت ابراہیم پیغمبر چھپ کے بہ گیا نے تے بہ کے تے کی دعا کر دینے اللہ نو کی کہتے ہیں فرما دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ. اے اللہ میں تیرا پیغمبر ابراہیم اپنی بیوی اپنے بچے نو جنگل بیابان اندر چھوڑ کے جاندا پیا وا. اللہ میں مننا ہاں ایتھے سکول کوئی نہیں, شاپنگ سینٹر کوئی نہیں, شاپنگ مال کوئی نہیں, پنڈ کوئی نہیں, ایتھے کچھ بھی نہیں. میں تا چھوڑ کے جا رہا ہاں اندا بیتی کل محرم. اللہ تیری مسجد نالے, اللہ تیری مسجد ایتھے موجود ہے. حضرت ابراہیم علیہ السلام دیے دعا ثابت کر دیے اور جتھے سکول نہ ہوئے, کالج نہ ہوئے, پنڈ نہ ہوئے, بندہ نہ ہوئے, پانی نہ ہوئے, پرندہ نہ ہوئے, جتھے کلی مسجد ہوئے وہ جگہ غیر آباد نہیں, وہ جگہ آباد ہویا کرتی ہے کیونکہ مسجد موجود ہے.
حضرت ابراہیم نے نہیں آخیا کہ میں چھڑ کے جا رہا ہاں ایتھے کچھ نہیں، فرمایا اند بیتک المحرم، اللہ ایتھے میں تاں چھوڑ کے جا رہا ہاں کہ تیری مسجد نال ہے، تیرا گھر نال ہے، تے تیرے گھر دا میری اولاد نو فائدہ کی ہوئے گا؟ لیقیم الصلاۃ، میری بیوی بھی نماز پڑھتی رہے گی، میرا بچہ بھی نماز پڑھتا رہے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کرتے جانا دراؤ، پتہ لگا اپنی اولاد واسطے دنیاوی ماحول بھی ضروری ہے۔ آج دے دور اندر ایسی جگہ کا انتخاب کرنا، سکول ہوئے اچھی بات ہے، ایسی جگہ کا انتظام کرنا، آمد و رفت ہوئے یہ بھی اچھی بات ہے، لیکن حضرات ذی وقار اپنی اولاد واسطے مقام دا ایسی جگہ کا انتخاب کرنا جتھے اللہ دا گھر ہوئے، سب تو اعلیٰ گل ہے، یہ سب تو چنگی گل ہے۔ کوشش کرو مسجد دے قریب رہائش ہوئے، کوشش کرو مسجد دے نیڑے تہاڈا مکان ہوئے تاکہ تہاڈی اولاد نو نماز دی عادت پہ جائے، تہاڈے بچیاں نو نماز دی عادت پہ جائے۔ اللہ صبح بھی تہاڈے کنا دے اندر اذان آئے، جناب زور ٹائم بھی تہاڈے گھر وچ اذان دی آواز آئے، عصر مغرب عشاء وقت بھی تہاڈے کنا دے اندر آواز آئے اذان دی، تاکہ تہاڈے بچیاں دی تربیت چنگی ہو جائے۔ میرے پیغمبر نے فرمایا جدوں اذان ہوندی ہے، اذان دی آواز جتھوں تک جاندی ہے تمام شیطان تے جن انہی جگہ خالی کر دیندے نے، اوتھوں تے شیطان نہیں رہندا، اوتھوں تے جن نہیں رہندا۔ حضرات ذی وقار مسجد دے قریب گھر دا بھی فائدہ ہے، بندہ جنات تو شیاطین تو بچیا رہندا ہے، اولاد جنات تے شیاطین تو بچی رہندی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، ایک ماں نا اللہ کو دعا کر دیے، مکان اپنا کوئی نہیں، کرائے دا مکان ہے، دعا کر دیے رمضان دے مہینے دے اندر اپنے بچیاں نو کول با کے نا افطاری ٹائم دعا کر دیے، کہندی ہے بیٹا جویں جویں میں کما مگر تسی کہنا ہے، او بچے کہندے نے ٹھیک ہے ماں، ہاتھ چک دیے، کہندی ہے یا اللہ سانو اپنا مقام دے دے، بچے بھی کہندے نے اللہ سانو اپنا مقام دے دے، تے ماں کہندی اللہ ایسی جگہ مقام دے دے جدی اگوں دی نہر چلدی ہو، بچے بھی کہتے ہیں اللہ سانو جدا مقام دے دے جس مقام دے دروازے تے کو دی نہر چلدی ہوے۔ اللہ اکبر، وقت گزریا، دور گزریا، اللہ تعالی نے اپنا مقام دے دیتا، ذاتی مقام دے دیتا، اللہ تے مقام دیتا ہے، پر دے سامنے نہر کوئی نہیں، کوئی نالا کوئی نہر کوئی نہیں اگے۔ اللہ اکبر، اللہ اس عورت نے کسے عالم دین کو مسئلہ پوچھیا، مولانا اللہ تعالی کو دعا کر دی رہی ہوں اللہ مینوں مقام دے دے اپنا، پر مکان اوتھے دے جدے اگے نہر چلدی ہوے، مقام تے لب گیا ہے پر مقام دے اگے نہر کوئی نہیں۔ عالم دین نے آکھیا ماں جی تواڈے مقام دے اگے کی ہے؟ وہ کہن لگی ساڈے مقام دے اگے نہر تے کوئی نہیں، البتہ اس پاسے ساڈا مکان ہے تے پرلے پاسے مسجد ہے۔ تے مولانا مسکرا کے فرماتے نے بی بی اینو ہی نہر کہندے نے، اینو ہی نہر کہندے نے، اے دین دی نہر ہے، اے قرآن دی نہر ہے، اے سنت دی نہر ہے۔ اللہ نے تیری دعا نو قبول کیتا ہے، تینوں گھر بھی دتا ہے، تینوں گھر بھی دین دی نہر دے سامنے دے دیتا ہے۔ حضرات محترم اپنی اولاد واسطے ایسی جگہ دے انتخاب کرو، ایسی جگہ تے اپنی اولاد دی رہائش رکھاؤ جس جگہ تے ماحول دینی ہوئے، جس جگہ تے ماحول اچھا ہوئے، قرآن و سنت دا ماحول ہوئے۔ وہ بنی اسرائیل والا واقعہ تسی نہیں سنیا؟ کئی دفعہ تانوں سنایا ہے، ایک بندے نے 100 قتل کر لے، 100 قتل کرن تو بعد توبہ تو دل آیا،
अज दे दौर च जिन्हें 100 कतल किए हुण 100 कतल को थोड़े ने, 100 कतल बड़े ने। हजरत सी वकार फिर दिल कीता माफी मंगण वास्ते, अल्लाह को माफी मंग लवा। अल्लाह अकबर। अल्लाह ते रब्बे कायनात ने ओदी तौबा दी कबूलियत दा की जरिया बनाया। अल्लाह अकबर काल में दीन मिले है। कहन लगा मौलाना मैं तौबा करना चाहना वा, 100 कतल कर दिया। उन्हें आख्या इंज करना, फला बस्ती विच चला जा, फला बस्ती दे अंदर ओदा की फायदा आएगा। पर मैं स्वाते कि उस बस्ती दे लोग नेक ने, उस बस्ती दे लोग परहेजगार ने, उस बस्ती दे लोग अल्लाह तो डरन वाले ने। उत्थे जाएगा उन्हां दे नाल रल के नमाज़ां पढ़ेगा, उन्हां दे नाल रल के नेकियां करेगा। अल्लाह ताला जिथे उन्हां ते रहमत करेगा, नाल अल्लाह तेरे ते भी रहमत कर छड़ेगा। अल्लाह अकबर। अल्लाह पता लगा नेक माहौल दा बड़ा असर है, चंगी जगह दा बड़ा असर है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी औलाद वास्ते ऐसी जगह का इंतखाब किया है जिस जगह ते अल्लाह दा घर मौजूद है, जिथों दा माहौल चंगा है, जिथों दा माहौल आला है, जिथों दा माहौल चंगा है। एडा चंगा माहौल है कि रब्बे कायनात ने आज तक उस जगह नूं अमन वाला करार दिता है। अल्लाह अकबर। अल्लाह दो चीज़ां, तीसरी बात ते गौर करना हज़रात मोहतरम, तीसरे नंबर ते बाप नूं चाहिए अपनी औलाद वास्ते दुआ भी करया करे, हर वक्त दुआ करे, हर हाल अंदर दुआ करे। औलाद ते बंदे नूं गुस्सा भी आ जांदा है, औलाद ते बंदा कदी नाराज भी हो जांदा है, अपने बेटे ते, अपनी बेटी ते, अपनी सारी औलाद ते। कदी कदी बाप गुस्से च भी आ जाता है, गुस्से च बड़ा कुछ कह जाता है। लेकिन हजरात मोहतरम बाप नूं चाहिए हर हाल अंदर अपनी औलाद वास्ते दुआ करे, बददुआ न करे। क्योंकि रब्बे कायनात बाप की जुबान चो निकली दुआ औलाद के हक अंदर जैसी भी होए उन्होंने बड़ा कबूल करदा है। अल्लाह अकबर। अल्लाह मैं तुहानू बात सुनान लगा, जरा नोट कर लेना इस बात नू। इस टाइम खाना काबा दे इमाम और मक्की और मदीने दे रईस के जेड़े इस टाइम हरम दे भी रईस ने, मस्जिद नबवी दे भी रईस ने, शेख अब्दुल रहमान सुदैस हाफिज़हुल्लाह फरमाते ने, मैं छोटी उम्र अंदर इंटरव्यू दिंदियां उन्हें बात सुनाई कि तुसी इस मुकाम ते किवें पहुंचे, खाना काबा दे इमाम बन गए हो और इस वक्त पूरी दुनिया के अंदर तुहाडी आवाज़ का चर्चा है, तुहाडी आवाज़ ते लोग मगन हो जाते हैं, तुहाडी आवाज़ ते कई कुर्राए कराम कुरान दीयां तिलावतां करते हैं। इसकी वजह क्या है? कहने लगे इसकी वजह मेरी मां की बददुआ है। वो हैरान हो गया सुनना, ने आख्या जी दुआ ते सुनी सी ते आ पहली बारी तुहाडे कोलों सुनिया भी मां की बददुआ। उन्हें आख्या मेरी मां ने ते आपदे वल्लों गुस्से च की पर अल्लाह ताला ने कबूल कर ली। की होया? फरमाते ने मैं बच्चा सा, छोटा जा बच्चा और बड़ा तेज बड़ा शरारती बच्चा। कई बच्चे इंजदे होंदे ने वो घर च बड़ा नुकसान करते हैं, और शायद तोड़ती और तोड़ती, माँ बाप बड़े बुखलाए होंदे ने। फरमाते ने मैं भी इंजदा बच्चा सा, मैं अपने घर अंदर अल्लाह अकबर अल्लाह बहुत ज्यादा शरारता ते बड़ियां ज्यादा जनाब घर दियां चीज़ां तोड़न वाला। एक दिन मेरे घर विच मेहमान आए ने ते मेरी वालदा ने खाना तैयार किया है, खाना लगा दिता, सुफरे ते खाना लग गया, दस्तरखान ते लग गया है। अल्लाह अकबर मेहमान अजे खान वास्ते तैयारी करते पे ने। मैं बाहरों आया वां, मैं एडी तेजी नाल आया वां कि मेरे जनाब हाथ लगन नाल सारा खाना डुल गया, गिर गया, दस्तरखान ते सारा खाना गिर गया है। मेरी मां मेरी वालदा गुस्से विच आ गई है ते गुस्से विच आके मेरी वालदा कहंदी है बजाए बददुआ देण दे, मेरी मां जबान चो कहंदी है जा भी अब्दुल
سلیمان اللہ تینوں خانے کعبے دا امام بنا دے وے۔ فرماندے نے لوگو میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، میری ماں دی اس دعا نو اللہ نے قبول کر لیا ہے۔ کائنات دے لوگو غصے دے اندر بھی باپ ہوئے، باپ نو چاہیے اپنی اولاد واسطے دعا کریا کرے۔ غصہ بیٹے تے آ جائے پھر بھی دعا دیو، غصہ بیٹی تے آ جائے پھر بھی دعا دیو۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم کسے حال اندر بھی اپنی اولاد واسطے بد دعا نہیں کرنی چاہیے۔ ماں باپ دی بد دعا ہوئے یا دعا اللہ بڑی جلدی قبول کرتا ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام ویسے تے بڑیاں دعاواں کیتیاں نے اپنی اولاد واسطے، لیکن تین دعاواں حضرت ابراہیم نے بڑیاں قیمتی کیتیاں نے۔ سب تو پہلی دعا حضرت ابراہیم اپنی اولاد واسطے کردے نے۔ اللہ اکبر کی فرماتے نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر دعا کر لگے نے۔ فرماتے کی نے اللہ ربی جعل ھذا بلدنا آمنا، اے اللہ میں پہلی دعا کرنا وا اللہ جتھے میری اولاد رہندی ہے اس شہر نو امن والا بنا دے، اس جگہ نو امن والا بنا دے۔ اللہ تو لڑائیاں مکا دے، جھگڑے مکا دے، روڑے مکا دے۔ اللہ تعالی نے حضرت ابراہیم پیغمبر دی اس دعا نو ایسا قبول کیتا ہے، ایسا امن والا بنایا ہے۔ مکہ آج تک مکے وچ امن ہے۔ کائنات دے لوگوں یہ حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ ہے۔ سانو بھی چاہیے اسی اپنی اولاد واسطے دعا کریا کریے۔ کئی بڈھے بابے کہندے نے اللہ جی اسی تے جو کرنا سی کر لیا، اپنی نوکریاں لوا کے دے دتی ہون، جتھے مرن مردے دفع ہوندے ہون پے۔ انج نہیں کہنا چاہیے، کہنا چاہیے اور جتھے وسن خوشی وسن، جتھے رہن اللہ دیاں رحمتاں ہون، جتھے رہن اللہ دیاں برکتاں ہون۔ بیٹے جتھے نے بیٹیاں تے رحمتاں، بیٹیاں جتھے نے بیٹیاں تے رحمتاں۔ حضرت ابراہیم دی سیرت دستی ہے فجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ جتھے میری اولاد وسدی ہے اوتھے امن کر دے، اللہ جتھے میری اولاد رہندی ہے اوتھے امن واقع کر دے۔ پہلی دعا تے دوسری دعا حضرت ابراہیم پیغمبر کیڑی کردے نے۔ سانو بھی چاہیے اے ملک ساڈا ہے، اس ملک اندر اسی رہنے ہاں، اس ملک اندر ساڈا پریوار ہے، اس ملک اندر ساڈے بچے رہندے نے۔ ملک پاکستان دی سلامتی دی دعا کرنا کئی خشکی دے مارے ہوئے مولوی پتہ نہیں کیویں دا موقف اپنا دے نے۔ میرا یہ موقف ہے اس ملک دی سلامتی دی دعا کرنی چاہیے۔ سجدے اندر کرو، اپنے تہجد اندر کرو۔ اور یار ساڈا 5 مرلے دا پلاٹ ہوندا ہے، اسی اپنے 5 مرلے دے پلاٹ اندر چور نو گھسن نہیں دیندے، پسٹل دا لائسنس بنا کے رکھنے ہاں، ماڑا جا کھڑکا ہو جائے فورن دیواراں چیک کرنے ہاں۔ کیوں کرنے ہاں جی؟ میرا 5 مرلے دا مکان ہے، ایدی حفاظت میں نہیں کرنی تے کیویں کرنی ہے؟ حضرات محترم جس ملک چ تہاڈا گھر واقع ہے، جویں تہاڈے گھر دا تحفظ ضروری ہے ایویں اس ملک دا تحفظ ضروری ہے۔ جویں گھر واسطے دعا کر دیو ایویں ملک واسطے دعا کریا کرو، کیونکہ گھر تاں رہے گا جے ملک رہے گا، تے جے ملک نہیں رہے گا تے تیرا گھر کلا کتے ڈالی تے رہے گا۔ تیرا گھر تاں نہیں رہے گا جے ملک رہے گا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ۔ اللہ تعالیٰ دے کوڑو اس جگہ دی امن دی دعا کرو جس جگہ تے تواڈی اولاد وسدی ہے۔ اللہ پہلی دعا تے دوسری دعا اللہ دی بارگاہ اندر کرنی ہے، وارزق اہلہ من الثمرات
دوسری دعا کرنی ہے اللہ میری اولاد نو پھلاں دا رزق عطا کر دے اللہ میری اولاد دی رزق وچ برکت پا دے اللہ میری اولاد دے کھانے وچ برکت پا دے اللہ میری اولاد دی روٹی وچ برکت پا دے حضرت ابراہیم پیغمبر نے دعا کیتی ہے آکھیا اللہ میری اولاد نو رزق دے دے میری اولاد نو وافر رزق عطا کر دے اسی کہنے اللہ مینوں تنگ کیتا ہی اے جھوڑی چکی او کدی سخی نہ وسے اے جھوڑی چکی او بھوکا مر جائے نا ویر جی انج نہ کریا کر ہے تے تیری اولاد بھوکی مرے گی تے لوگ کہن گے فلانے دے بچے بھوکے مر گئے بھوکی مر گئی لوگ کہن گے فلانے دی اولاد برباد ہو گئی دعا چنگی کریا کر اللہ اکبر اللہ بندے دی زبان چوں نکلیاں دعاواں کدی کدی قبول ہو جاندیاں نے حضرت ابراہیم پیغمبر نے دعا کیتی ہے اللہ پہلے امن دے دے پھر رزق دے دے یہ بھی گل سمجھن والی ہے پہلے امن منگیا پھر رزق منگیا اے نہیں پہلے رزق منگیا پھر امن منگیا نا نا پہلے امن پھر رزق کیونکہ امن ہوئے گا تے رزق ہوئے گا امن ہوئے گا تے کوئی شے کھان نو دل کرے گا امن ہوئے گا تے کچھ بچیاں نو کھلان نو دل کرے گا تے جی امن نہیں ہوئے گا تے پھر کی رہ جائے گا اس واسطے حضرت ابراہیم پہلے اپنی اولاد واسطے امن منگتے ہیں تے دوسرے نمبر تے حضرت ابراہیم پیغمبر اپنی اولاد واسطے رزق منگتے ہیں تے تیسرے نمبر تے کی آکھیا ہے لعلہم یشکرون اللہ میری اولاد نو رزق دے پر اجدا دے جڑے رزق نال میری اولاد شکر کرن والی بن جائے کفر کرن والی نہ بنے اللہ روٹی انج دی دے جڑی کھا کے میری اولاد شکر کرے رزق انج دا دے جڑی کھا کے میری اولاد شکر کرے اے ہی وجہ ہے حضرت ابراہیم علیہ السلام فلسطین وچوں آئے نے کتھے گئے نے مکہ مکرمہ دے اندر جتھے آپ دے بیٹے حضرت اسماعیل آباد نے حضرت اسماعیل پیغمبر دی شادی ہو گئی ہے تے رب دے پیغمبر دا دل کیتا ہے میں اپنے بیٹے نو جا کے مل کے آواں آئے نے مکہ مکرمہ دے اندر ویکھیا ہن تے رونقاں لگیاں پیاں نے پہلے مکے وچ شہر کوئی نہیں سی اج مکہ ایک پورا شہر بنیا پیا ہے تے جناب گلیاں چ پھردے نے اچھی آواز لگاتے نے اسماعیل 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 لوگاں دسیا بابا او فلانا گھر حضرت اسماعیل دا ہے دروازے تے گیا نے دروازہ کھٹکھٹایا ہے اسماعیل اسماعیل اندر ایک بی بی نے آواز دیتی ہے جی کون ہے دروازے تے ممبل باب کون دروازہ کھٹکھٹان والا آپ فرماتے نے اسماعیل کتھے وے انہیں آکھیا بابا اسماعیل تے باہر نکلیا پتہ نہیں کدھر گیا بیٹا کدو تک واپس آئے گا بابا پتہ نہیں کدو تک آئے گا اچھا کدھر گیا ہے اخے بابا کی پوچھنا ہے شکار دیاں گندیاں عادتاں پہ گئیاں نے شکار تے نکل جاندے نے نہ آن دا پتہ لگدا ہے نہ جان دا پتہ لگدا ہے کوئی پتہ نہیں آن دا کیڑا ٹائم ہے کوئی پتہ نہیں جان دا کیڑا ٹائم ہے اچھا پتر تے پھر تہاڈا گزارا کیویں ہوندا ہے او دعا جڑی شکر دی کیتی سی پھر تہاڈا گزارا کیویں ہوندا ہے وہ کہتے یہ بابا کوئی یار نہیں ساڈا کوئی یار نہیں ساڈا کھانے پینے دا کوئی یار نہیں حضرت ابراہیم پیغمبر نے آسمان بل منہ کر کے آکھیا ہوئے گا اللہ میں تیج دا رزق منگیا ہے اپنی اولاد واسطے جڑا کھا کے تیرے سامنے شکر کرے ایک کنج دی بی بی ہے میرے بیٹے دی بیوی کنج دی ہے جڑی تیری نے شکری ہے اپنے خامد دی بھی نے شکری ہے اچھا بیٹا میں جا رہا ماں اسماعیل آوے ایک میرا سلام کہنا ہے تے دوسرا کہنا بیٹا تیرے بوبے دی دہلیز صحیح نہیں دہلیز اپنی بدل دے وے اللہ اکبر اللہ حضرات محترم قربان جاواں کاش کے لوگ سمجھتے ہومن کاش کے لوگ حضرت ابراہیم پیغمبر دی سیرت دا مطالعہ کرن مینوں اللہ دی قسم ہے حضرت ابراہیم بحیثیت باپ ایک ایسا عظیم شان
آسان موضوع ہے کہ جس اندر باپ واسطے، سورے واسطے، بیوی واسطے بڑیاں نصیحتاں نے، واضح نہیں آکھیا، اشارے نال آکھیا، سمجھا کے آکھیا، طریقے نال آکھیا، انج دا جملہ بولیا نو نو سمجھ نہیں آنی تے بیٹے نو فوراً سمجھ آ جانی ہے، ایسا جملہ بولیا۔ اے نہیں گھر چ وعدے کاٹے ہو ہی جاندے نے، ضروری نہیں بھی بندہ نو نو جو منہ چاہے بول دے، انداز ہوندا ہے طریقے نال۔ اے بھی سمجھ آئیے کہ اگر نو نال کوئی اختلاف سورے دا ہووے تے سورے نو نو دی بجائے او دے خامد نو اپنے بیٹے نو سمجھانا چاہیے، اپنے بیٹے دے ذریعے پیغام دینا چاہیے۔ حضرت ابراہیم باپ سن، ایڈی دوروں چل کے آئے سن، دوبارہ پتہ نہیں آ جانا سی کہ نہیں آ جانا سی۔ اگر بیوی نہیں صحیح سی تے فوراً بھی تے کہہ سکتے سن چل میرے پتر دے گھروں نکل جا، نہیں آکھیا، سیدھا سورے نے نہ نہیں آکھیا بلکہ پیغام اپنے بیٹے تک پہنچایا۔ کی آکھیا میرا بیٹا اسماعیل آوے انہوں کیا دیویں گھر دی دہلیز ٹھیک نہیں، گھر دی دہلیز بدل دے وے۔ حضرت ابراہیم چلے گئے، جناب اسماعیل گھر اندر آئے، وہی آیا سی، انہیں آکھا جی ایک بڈھا جا بابا ساری گل سنائی، پیغام کی دے کے گیا ہے، آخر پیغام دے کے گیا ہے، سلام دیتا ہے، ایک آکھیا گھر دی دہلیز ٹھیک نہیں، فرمایا ایسے وقت میرے گھروں نکل جا، میرے بابے نو نہ شکریاں بیبیاں چنگیاں نہیں لگ دیاں، میرے بابے نو ایسی عورت پسند نہیں جڑی اپنی اللہ دی نشکری کرے، بی بی میرے گھروں نکل جا، وہ جڑی دہلیز میرا بابا کہہ کے گیا ہے وہ دہلیز تو ہی ہے اور کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت وچوں سبق ملتا ہے، کائنات دے لوگوں اپنی اولاد واسطے ایسا رزق منگیا کرو جڑے رزق نال تواڈی اولاد شکر کرے، ایسا نہ منگیا کرو جے واسطے تواڈی اولاد کفر کرے، ایسا کمایا کرو تے ایسا کھلایا کرو جے نال تواڈی اولاد شکر کرن والی بن جائے، ایسا کھلایا بھی نہ کرو، ایسا کمایا بھی نہ کرو جے نال تواڈی اولاد کفر کرن والی بن جائے۔ اللہ اکبر اللہ۔ سیرت ابراہیم وچ چوتھا درس کیڑا ملتا ہے حضرات محترم؟ سیرت ابراہیم چوتھا درس سبق وچ آندا ہے کہ جدوں بھی کوئی کام کرنا ہے، کوئی بھی کسی قسم دا قدم اٹھانا ہے، اٹھان تو پہلا اپنی اولاد نال مشورہ کرنا چاہیے۔ باپ نو چاہیے اپنی اولاد نال مشورہ کرے، اپنی اولاد نال مشورہ کر کے ہر کام کریا کرے۔ دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام نو حکم ہوندا پیا ہے انی ارا فی المنام انی اذبحو کا، خواب اندر ویکھیا اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہے نے، ایک دن خواب ویکھیا، دوسرے دن خواب ویکھیا، تیسرے دن خواب ویکھیا۔ حضرات محترم یہ مسئلہ میں پہلے بھی تانوں کئی باری دسیا ہے کہ نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے، نبی نو جو خواب نظر آوندا ہے وہ خواب بھی اللہ دا حکم ہویا کردا ہے۔ ہن حضرت ابراہیم نو 3 دن خواب آیا، یعنی 3 دن وحی آئی، یعنی 3 دن اللہ دا حکم آیا۔ کی آیا؟ بیٹا ذبح کر۔ پہلے رات آیا، پھر اگلی رات آیا بیٹا ذبح کر، پھر تیسری رات خواب آیا بیٹا ذبح کر، یعنی 3 دفعہ حکم ہویا ہے بیٹا ذبح کرن دا۔ اس دے باوجود حضرت ابراہیم نے فوراً اپنے بچے دی گردن تے چھری نہیں چلائی بلکہ سامنے بٹھایا ہے، وہ دی رائے لئی ہے، وہ دے کڑو پوچھیا ہے۔ اس واسطے نہیں پوچھیا کہ بیٹا کہے گا تے ٹھیک ہے، نہ کہے گا تے نہ ذبح کریں گے، نہیں، اس واسطے نہیں، وہ دا مشورہ لیا تاکہ آن والی دنیا نو پتہ چل جائے کہ اللہ رب العزت دے احکامات جڑے ساڈے تے لازم نے انہاں نو بھی ادا کرنا ضروری ہے، لیکن ادا کرن نال اپنی اولاد نال مشاورت ضروری ہے۔ اپنے بیٹے نو سامنے بٹھایا اور کی فرمایا انی ارا فی المنام انی اذبحک
فانظر فانظر ماذا ترا، بیٹا تیرا مشورہ کیے، بیٹا تیری گل کیے۔ حضرات ذی وقار جان دیو نا، مشورہ جڑا ہوندا ہے، مشورہ ہور ہوندا ہے، حکم ہور ہوندا ہے۔ اسی کسی نو مشورہ دینے نا تے اسی نو کہنے بھائی اے میرا حکم نہیں، اے میرا مشورہ ہے، منے نہ منے تیری مرضی۔ حضرت ابراہیم نے اپنے بیٹے کولوں حکم نہیں پوچھیا، مشورہ پوچھیا ہے، مشورہ پوچھیا ہے، بیٹا دس نا تیرا کی ارادہ ہے۔ اللہ اکبر، پتہ لگا مثالی باپ بن واسطے ہر گل دا مشورہ اپنی اولاد نال ضروری ہے، اپنے بیٹیاں نال مشورہ ضروری ہے۔ ساڈے راوی دا تے رواج ہی بڑا گندا ہے، ہوندا کی ہے نسلاں تو قتل تردے آندے نے، ایک بندہ اس خاندان دا قتل ہویا، دوسرا اس خاندان دا قتل ہویا، پھر انہاں دے اوتھے انہاں نے 2 مار دیتے، انہاں دے اوتھے انہاں دے 2 مار دیتے، پھر انہاں دے اوتھے انہاں 3 مار دیتے، انہاں 4 مار دیتے، وہ پھر پورا علاقہ پہ گیا، لو جی صلح کرو، صلح کرن بہ گئے۔ کیویں ہوئی؟ او انہاں دی تھی ادھر آ جائے تے انہاں دی تھی ادھر چلی جائے، وہ نکاح دین یا جنہ دا بندہ مریا وہ کہندے نے جی اسی تاں راضی ہوواں گے سانو بیٹی دا رشتہ دیو، تے پھر بیٹی نہ دے کولوں پوچھیا جاندا ہے، نہ دسیا جاندا ہے، نہ دے نال مشاورت کیتی جاندی ہے، اونوں جناب چوک کے تے بھیج دتا جاندا ہے، قتل کرو تسی، گولیاں مارو تسی، خون ریزی کرو تسی، اور تہاڈیاں بہناں سولی تے کیوں چڑھن؟ قتل کوئی کرے سزا کوئی بھگتے، کیا تماشا ہے؟ سارے قتل کرن واسطے تسی ہو تے تہاڈیاں سزاواں بھگتن نو عورتاں نے، اے کتھوں دا انصاف ہے؟ روڑے تسی پاؤ، جاننا تسی گواؤ، تے جدو صلح کرن دی آوے چک کے بیٹی دے دیو۔ پتر تینوں پتہ ہی ہے صلح تیرے تو بغیر نہیں ہوندی، تے چل چل، یہ کیا ہے؟ صحیح البخاری اٹھا کے دیکھو، میرے پیغمبر صلوات و سلام کے سامنے ایک عورت آئی ہے، نام خنسا بنت خزام ہے، عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے باپ نے اپنی کسی مصلحت دی وجہ تو میرا نکاح کیتا ہے، میں نہیں سی اتنے نکاح کرانا چاہتی، میرے باپ نے میرا نکاح میری مرضی دے خلاف کیتا ہے، فرتا نکاح ہوا، میرے پیغمبر نے اتنے بیٹھیاں فرمایا میں تیرا نکاح ہونے باطل کر دیتا ہے، فرمایا میں محمد نے ایسے وقت تیرا نکاح باطل کر دیتا ہے، وہ نکاح نہیں جس نکاح اندر بیٹی دی رضامندی، ایتھے قتل فلانا کردا ہے سزا بیٹی بھگت دی ہے، ایتھے قتل باپ کردا ہے سزا بیٹی بھگت دی ہے، قتل بھائی کردا ہے سزا بیٹی بھگت دی ہے، قتل ماما کردا ہے سزا بیٹی بھگت دی ہے۔ شریعت اس چیز دی اجازت نہیں دیتی، شریعت کہتی ہے جدو بھی قرآن و حدیث کے مطابق بھی کو قدم اٹھاؤ اپنی اولاد کو مشورہ کرو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کر دے جانا، ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سنتے چلے جانا۔ سیرت ابراہیم وچ درس ملدا ہے، اپنی اولاد نال مشورہ کرنا چاہیے ہر معاملے دا، ہر کام دا۔ اللہ اکبر، اللہ اگلا درس کیا ملدا ہے؟ حضرات محترم اپنی اولاد نو کسی اچھے منصب تے فیض کرنا چاہیے، نوکری دا وقت آئے نوکری تے لگان تو پہلا سوچنا چاہیے ایتھے میرے بیٹے دا ایمان بچے گا کہ نہیں بچے گا، ایتھے میری بیٹی دی عزت بچے گی کہ نہیں بچے گی، ایتھے جڑی میں بیٹی نو تعلیم دیتی ہے اس تعلیم دا بھی کوئی فائدہ ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ دیکھو نا حضرت ابراہیم پیغمبر امتحانات دیتے آئے دھندے آئے، جدو اللہ تعالی حضرت ابراہیم نو منصب دین لگے ادو کی فرمایا، اللہ دا قرآن فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، سارے امتحان پورے ہو گئے، اینتے اللہ فرماتے نے انی جائلُکَ لِلنَّاسِ اماما، ابراہیم میں تینوں پوری دنیا دا امام بنا دیتا ہے۔ تے حضرت ابراہیم چپ
نہیں ہو گئے کی کہتے نے قال ومن ذریتی اللہ کلا مینوں نہ بنا میری اولاد نو بھی بنا دے قال ومن ذریتی اللہ جڑا منصب مینوں دتا ہی میرے بیٹے نو بھی منصب دے دے اللہ جڑا مرتبہ مینوں دتا ہی میرے بیٹے نو بھی مرتبہ دے دے اسی پہلے بچیاں دے سکول دیاں فیساں بھرنے آ اسی پہلے بچیاں دی تربیت کرنے آ پھر بیٹے ساڈے جوان ہوندے نے پھر سود دی نوکری تے لگا کے ساری تعلیم دا بیڑا غرق کروا لینے آ اسی پہلے محنتاں کر کے مشقتاں کر کے سر تے بٹھل ٹھو کے دیہڑیاں کر کے ریڑیاں تھک کے اپنی اولاد نو پڑھانے آ پھر اند تے جا کے ایسا فیصلہ کرنے آ کہ بیٹی بے جناب بیٹیاں دے امام دا بیڑا غرق ہو جاندا ہے نوکری بینک چلوا دیتی سود کھاندا رہو ساری زندگی کیا فائدہ انہوں تعلیم دلان دا رشوت والا کام کروا دیتا کیا فائدہ تعلیم دلان دا حضرت ابراہیم پیغمبر جدو آپ اعلیٰ منصب تے فیض ہون لگے نے نال اپنے پتراں نو رکھ لیا ہے قال ومن ذریتی اللہ اے مرتبہ بڑا اللہ ہے کلا مینوں نہیں دینا میری اولاد نو بھی دینا ہے اللہ تعالیٰ نو حضرت ابراہیم دا انداز اتنا پسند آیا فرمایا ہے میرے ابراہیم پیغمبر جے اولاد واسطے مانگ لیائی تے سن میں دین لگا واں اج تو بعد جننے نبی پیدا ہون گے سارے تیری نسل چو پیدا ہون گے حتیٰ کہ پوری کائنات دا سردار پیغمبر محمد بھی پیدا کراں گا تے ابراہیم تیری نسل چو پیدا کراں گا قال ومن ذریتی قال ومن ذریتی اپنی اولاد واسطے اچھے منصب کا انتخاب کر اللہ کو اکبر اللہ آخری بات اپنی اولاد نو بٹھا کے پھر بندہ بڑھا ہو جاتا اپنی اولاد نو بٹھا کے نصیحت کرنی چاہیے وصیت کرنی چاہیے ایتھے اسی پتر جے میں مر گیا اگو پتر چھتی چھتی ابے دے منہ دے ہاتھ رکھ لیندا ان کو گل ہی نہیں کرنا وہ کرن تا دے انہوں تیرے منہ تے ہاتھ رکھنا انہیں مرنا نہیں وصیت نبی پاک نے فرمایا ہے صحیح البخاری اندر آندا ہے ہر بندے نو چاہیے اپنی وصیت لکھ کے رکھے اولاد نو بٹھاؤ کٹھیاں کرو کٹھیاں کر کے انہوں وصیت کر دیو آن والی زندگی دے متعلق وصیت کر دیو حضرت ابراہیم پیغمبر اپنی اولاد نو جمع کر دینے اور جمع کر کے فرماتے ہیں وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبَ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اے میرے بچیوں میں تواڈا پیغمبر ابراہیم نبی بھی ہاں تواڈا باپ بھی ہاں تواڈا دعا بھی کیتی ہے تواڈے واسطے سب کچھ کیتا ہے ہن میں بوڑھا ہو گیا وا زندگی پتہ نہیں کیڑے ویلے مک جائے میرے بچیو میں تانوں وصیت کردا پیا وا مرتے دم تک مسلمان رہنا جے مرتے دم تک ایماندار رہنا جے اپنے بچیاں نو بٹھا لو کرے جا کے اپنی بچیاں نو بٹھا لو کرے جا کے آکھو میرے پتر میرے مرتے دم تک میں تانوں نصیحت کردا رہاں گا جدوں میں مر جاواں تسی اپنی زندگی تے نماز نہیں چھڈنی تسی اپنی زندگی تے فلانا نیکی دا کام نہیں چھڈنا تسی اپنی زندگی دے اندر اے کام نہیں چھڈنے میں بڑے بڑے پاپی پتر ویکھے نے بڑے بڑے غلط پتر ویکھے نے نمازاں شروع کر دیندے نے پوچھیا جاندا ہے یار تینوں تے نمازاں دا پتہ ہی کوئی نہیں سی تے نمازاں کیوں شروع کیتیاں اگوں کہندا اے پچھلے دناں وچ میرے ابا جی فوت ہوئے نے اللہ نے مینوں توفیق دتی ہے جدوں ابا جی فوت ہون لگے میں انہاں دے کول ساں میں انہاں دی خدمت کردا پیا ساں یکدم میرے ابے نے اکھاں کھولیاں نے میرا ہاتھ وچ پڑیا ہے آکھیا بیٹا میں دنیا تو جاندا تینوں وصیت کرنا وا نماز نہ چھڈی میرا پتر یارو وصیت نال اولاداں نیک بندیاں نے وصیت نال اولاداں سبق پکڑدیاں نے مثالی باپ بننا چاہتے ہو پھر نہ وصیت
سنتاں تے عمل کریا کرو، سیرت ابراہیم دے مطالعہ کریا کرو۔ اللہ دا قرآن بیان کرتا ہے، اللہ اکبر، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ وآخر دعوانا الحمد للہ۔